رسول اللہ تو آجم دیا سکو یاد کی تہا اسائی مردیاں دم تک محمد محمد کرے دے رہا نبی سونے دے رنگے ہوئے سرکار فرمیدن جو میری محفل کو عام نہ سمجھا کر فرمائنے جتھا میرا ذکر ہوئے میرے رب کریم دا ذکر ہوئے اتھا سونا نالے بعد چمدن سونا نالے بعد چمدن کھاواں تے پکاواں نالے بعد چمدن لیکن رب دی رحمت والے فرشتے کاپیاں پنسلاں چاہتے پہلے پہنچویں فرمائیں اللہ اکبر یا رسول اللہ حق چاہیے یا علی جشن عید میلاد النبی علماء حق اہل سنت نبی سونے درنگے ہوئے ماشاءاللہ آئے ڈھیر سارے بیٹھو لیکن ایک کمی رکھی بیٹھو جو سیر لڑے دو تے زبان کو تکلیف نہ دے دے حضرت صاحب تے مہربانی کیتی ہے جو نعرہ ماری ہے جو عاشقیں کو جگوا ماں لیکن کچھ علیہ نے تے کچھ چپ کی دی بیٹھے نا اتنا شکر ہے جو اللہ خوش رکھے اسد محمد نواز سائیں کو جو اے بتیاں بال کھڑے نے یہ اگر سوچلا نہ ہوندہ تو میں کہاں کوئی بیٹھا ہی کا نہیں کل ہے باز بیٹھا کر نبی دے عاشقو زیادہ تحمت والا نہ گھنسا لیکن جیرا لحظہ ہے اگر محبوب کلہ میرا ہوئے تو تمہاں چپ کر بہو تے جے اگر ساری نہ محبوب ہی کوئے والا باقی چیزیں کنجوسی ہوئے سبحان اللہ کنجوسی نہیں ہونے چاہیے نبی سید رنگیاں سرکار فرمائے جتھا میرا ذکر ہوئے سونا مانا لے بعد چمدن اللہ سنگی رحمت علی فرشتے کاپیاں پنسلا چاہتے پہلے پوجویں فرمائنے والا جتنی حضور دے ذکر دی محفل چویں دن فرشتے ہوندہ نائی لکھیں دن ہوندے پیو مادہ نائی لکھیں دن یارو اگر کہیں دا ذکر وزیر دے سامنے تھیوے او نہیں مندہ کہیں دا ذکر صدر دے اگو تھیوے او نہیں مندہ تو خوش قسمت نبی دا عاشقہ جیڑا مٹھے محمد دے ذکر چاہییں تیڑا ذکر صدر دے سامنے نہ رب اکبر دے سامنے تھی سبحان اللہ سرکار فرمیندن والے جیرے ویلے محفل ختم تھی دیئے سونا نالے اپنے گھر بعد چویندن سونا مانا لے بھی بعد چویندن رب دی رحمت علی فرشتے پہلے رب کنے پوجویں یارو ایتا اپنا ایمان نہ سہی اسدہ کریم رب دلی دے راغی جان دے لیکن جانی جان رب فرمے دے یا ملائکتی کیف عرفتم عبادی یا ملائکتی کیف ترکتم عبادی اے میرے فرشتو آج دھرتی تے گئے ہاوے زمین دے مہمان بن تھے ہاوے دسو میرے بندے کیا بیٹھے کریں دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء حق اہل سنت حضرت علامہ مولانا قبلہ کاری محمد ظفر صاحب کاری محمد منیر صاحب اللہ سلامت رکھنے جب آپ حضور دے عاشق محبوب دے ذکر چلنگ ہیں نبی سونے درنگے ہوئے تو خوش قسمت ہے یار جب علماء دا چہرہ دیکھتے اکھی بھی ٹھڑے دے بیٹھو تے محبوب دا ذکر سنتے دل ہی ٹھڑے دے بیٹھو الحمدللہ جب محبوب دی آمد ہے آپ ہی تشریف گھنائیں تو میں جان ابتدا پیا کریں نا جو سبحان اللہ زور دا کرو تو لحظہ ذکر کروں چاسی نبی سہی درنگے ہوئے میں عرض بیٹھا کریں دا جو فرشتے آدن اللہ سہی کو مالک الملکہ تو جانی جانتا ہے سارا تے کو پتہ تا ہے اللہ فرمین دے پتہ ہے بے کو لیکن دسو تو ہاں گے کے دے ہاں گے آدن کریم آج فلانے علاقے گے ہاں سے سہیم میرونی خانو تھا کٹھے حل آج مدنی دا ملاد منئی بیٹھے حل آج مدنی زے ذکر جا محفلہ سجائی بیٹھے ہیں میرا کریم ادھرو تھی وانا لی ہے نیندر پیاری نہ ہے
رزق دی بے قراری نہ ہے صحیح پلنگے تے بہن والے آج مٹی تے بہے بیٹھے آدن فضل رب اللہ اور کیا چاہیے وہ مل گئے مصطفیٰ اور کیا چاہیے میرا کریمہ بھاویں ادھرا تھئی انہیں دے دل وچ وسدی محمد دی ذات تھئی کریمہ نندر ونجئی بیٹھے ہاں مدنی دا تخت سینے وچ وچھئی بیٹھے ہاں محمد محمد دا ذکر علی بیٹھے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، سرکار کی آمد۔ میرا کریمہ ایک نوکر مدنی دا محمد محمد کریں دا جتنی مجمع سبحان اللہ دے نعرے بیٹھا مریں دا اللہ سنگی رحمت جوش چندیے اللہ فرمیں دے فرشتو گواہ تھی ونو جیڑا جیڑا ندر ونجئی بیٹھے میرے محمد نال عشق لئی بیٹھے رب رحمت وسعی بیٹھے یار دے ذکر آوانا لے ہر بندے دی بخشش فرمائی بیٹھے جنتی بنائی بیٹھے فرشتے آدھن اللہ صحیح ہاتھیوں تا تو مالک صحیح جائیں کو چھوڑ دے میں تیری مرضی جائیں کو ڈھاک دے میں تیری مرضی لیکن کریمہ سارے سونا نیلیات نال تکان آئے ہاں صحیح کئی آیا محمد نواز صحیح کو موڑی کھامن کیتے کئی آیا چھڑا لنگر کھامن کیتے ساری کو بخشی بیٹھی رب فرمے دے فرشتو چپ کر ونجو میں عالم الغیب ربا بندے دی بدکاری کو دیکھا یا مٹھے محمدی یاری کو دیکھا میں کو مدنی نال پیارے جیڑا مدنی دے ذکر چیتا باغ بہارے ان دی بخشش کر جنت دا بڑا چھوڑے میں حقدار سبحان اللہ۔ حضور کریم درنگے ہوئے بھاویں جے جنیت لالی آیا بیٹھی اللہ سے کرم کریں دے محبوب دے ذکر دے صدقے گناہ می